تو میں آپ حضرات کے سامنے علمیت کے، عقیدت اور عقائد کے گوہرِ نایاب، کانوں کو ان گوہرِ نایاب سے کان بنا دینے والی شخصیت اور دلوں کو حریمِ ناز کر دینے والی شخصیت، انتہائی عقیدت کے لائق، وارث و قاسمِ فروغِ مودت اہل بیت، جناب مخدومی محترمی فخر السادات، سید الخطباء، سید الناصحین، جناب علامہ مولانا پروفیسر سید محمد علی نجم شاہ صاحب نوشاہی قادری زید مجدہ، آپ کی خدمت میں بڑے ادب سے گزارش کروں گا کہ بندہ نواز اپنے لب کھول کر بابِ مدینۃ العلم کی خیرات تقسیم فرمائیں۔ استقبال ہو جائے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ چوم کر لبوں کو چوم کر فاتح خیبر، نعرہ حیدری، حسینیت۔ ایہہ 2 منٹ اپنا گلا ادھار دے دے یار۔ اللہ اکبر۔ سامعین محترم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ ایہہ میری خوش نصیبی ہے کہ سید بادشاہ سفیرِ ابو طالب، حقیقت ہے، وکیلِ ابو طالب، سفیرِ ابو طالب، سید محمد شہزاد ظفر صاحب قبلہ دامت برکاتہم القدسیہ، انہاں دی صدارت غالباً ایہہ دوسرا موقع ہے مینوں۔ میں اج اک بچہ پڑھنا ہے تیرے سامنے۔ اچھا جی، واہ۔ اور توں جدوں اٹھ کے جائیں گا تے کہیں گا، زندگی چ پہلی واری سنیا۔ کمال۔ سبحان اللہ۔ بالکل، حقیقت تحقیق دا اک نواں گوشہ تیرے سامنے رکھنا چاہنا۔ اور ایہہ مینوں علم ہے کہ میرے توں بعد آسمانِ خطابت دا اوہ نیرِ تاباں جنہوں سنن لئی تسی آئے ہو، میں تے بڈھا بندہ ہاں، میں اوہ سر دا بادشاہ، ایہہ حقیقت ہے۔ تے ایہہ تے ہن پھسے تسی مار کھا گئے ہو، میرے لئی 2 منٹ بہہ گئے ہو۔ ایہہ جیہڑے گھروں مینوں سنن آئے ہو، جھوٹ نہ بولیا جی، اوہ ہتھ کھڑے کرو۔ گواہیاں مل گئیاں جناب۔ الحمدللہ، نہ سر نہ تان، تینوں اج علم سنانا چاہنا۔ بڑی بات۔ واہ، واہ۔ والصلاة والسلام علی اہلہا۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مثل الذین ینفقون اموالہم ابتغاء مرضات اللہ وتثبیتا من انفسہم کمثل جنۃ بربوۃ اصابہا وابل فآتت اکلہا ضعفین فإن لم یصبہا وابل فطل واللہ بما تعملون بصیر۔ او شعر سن کے داد دین والیو، کدی قرآن تے وی بولیا کرو۔ ان الحسین مصباح الہدی و سفینۃ النجاۃ۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اک دفعہ کھڑ کے درود پڑھو سرکار دی ذات۔ مولانا محمد وعلی آل سیدنا واصحاب سیدنا ومولانا محمد۔ حضور اجازت ہے۔ وبارک وسلم۔ انہاں لوکاں دی مثال، میں نکات دا بادشاہ تے نکات تیرے سامنے رکھنے نیں، جیہڑے اللہ دے راہ چ خرچ کردے نیں، دلاں دی مضبوطی اور اللہ دی رضا لئی، انہاں دی مثال اس جنت دی ہے جیہڑی ٹبے تے آ۔ واہ۔ نہیں، نہیں، توں بولیا ہی نہیں۔ کیہڑی جنت؟ جیہڑی ٹبے تے آ۔ مرشد اج تک سنیا عند سدرۃ المنتہیٰ عندہا جنۃ المأویٰ، کہ جنت ست آسمان اتے سدرہ دے سجے ہتھ اے۔ ایہہ کیہڑی جنت ہے جیہڑی ٹبے تے آ؟ جنہاں دے ٹٹے نیں اوہ تے تھلے رکھو تے باقی سننا ہے۔ نہیں، میں اک ہور آیت پڑھنا، پھر زیادہ مزہ آئے گا۔ واللہ یدعو الی الجنۃ والمغفرۃ باذنہ۔ اللہ تعالیٰ دعوت دیندا ہے جنت دی طرف تے بخشش دی طرف۔ مرشد، بخشش ہوئے گی تے جنت ملے گی نا۔ صحیح۔ بخشش ہوئے گی تے جنت ملے گی۔ ایہہ کیہڑی جنت ہے؟ رب آہندا جنت وچ آ جاؤ، بخشے جاؤ گے۔ میرا خیال ہے توں دوویں گلاں سمجھیاں نہیں۔ پہلی بات، او جنت کیہڑی ہے جیہڑی ٹبے تے آ؟ ٹھیک ہے۔ میں آیت پڑھی ہے، روایت نہیں۔ دوجی او جنت کہ رب آہندا، جنت آ جاؤ، بخشے جاؤ گے۔ میں دو ٹبے لبھے نیں تے دو اگوں تیری مرضی، تیسرا توں وکھا تے میں تیرے گھر مٹھیائی دا ڈبہ لے کے آواں۔ مدینے دے 100 ناں نیں، انہاں چ اک ناں ہے ینضر، ایہدا معنی ای خوشبوواں والا ٹبہ۔ نہیں، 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 جنہوں ماں نے دودھ پیایا رسول دے پیار دا، سبحان اللہ کہو۔ خوشبوواں والا ٹبہ، ٹبہ لبھ گئی۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ میرے گھر اور میرے منبر دے درمیان ہے جنت۔ ٹبہ وی لبھ گیا، جنت وی لبھ گئی۔ ہن میرا خیال ہے اک جنت تینوں مدینے چ لبھ دتی۔ 6 سال ہو گئے مینوں کربلا خطاب کردیاں۔ تے میں کربلا ہر سال حسین دی ضریح تے اک عبارت پڑھنا، لکھی ہے، ان قبر الحسین علی ترعۃ من ترع الجنۃ۔ حسین دی قبر جنت دے ٹبیاں وچوں اک ٹبے تے آ۔ او نانے نے مدینہ جنت بنا دتا، نواسے نے کربلا جنت بنا دتی۔ رب آہندا، مدینے آ جاؤ، بخشے جاؤ گے، کربلا آ جاؤ، بخشے جاؤ۔ جنہاں نوں سواد ہے، ہتھ کھڑے کرو۔ مرشد مدینے آ، تسی تھوڑے اگے بیٹھے ہو تے مینوں تھوڑا جیہا، تو مجھے ویکھ لے، میں تجھے ویکھ لوں، ویکھنے کا سواد ہے۔ ہاں جی، جدوں وی بلیم توحید تے لگا ہے، ایہہ سودا اتھوں ہی لبھدا ہے، یا کسے حجت تے لگا ہے بلیم، الزام، تے پڑ وچ وڈا نہیں آیا، بچہ آیا۔ شاہ جی، داد تہاڈے کول لینی، جنہاں شعر سن کے داد دینی، او بعد بیٹھے رہو، فیر سمجھ۔ جدوں وی بلیم لگا توحید تے، یا لگا کسے نبی اور حجت تے، تے گواہی دین لئی پڑ چ کون آیا؟ سارے بولو، بچہ۔ ست کمرے اندر زلیخا ہے۔ یوسف علیہ السلام کول نیں، کہندی ہے، ہیت لک، کی مرضی ہے؟ انج اللہ دے نبی نے اکھ کھولی، میں تمہید پڑھ رہیا۔ یعقوب علیہ السلام دنداں چ انگلی لے کے بیٹھے نیں، فرماندے نیں، پتر، چٹی چادر نبوت دی ہے، اینوں داغ نہ لگے۔ بابا، دروازے بند نیں۔ یعقوب علیہ السلام نے فرمایا، دوڑنا تیرا کم ہے۔ آ جیہڑے اگے بیٹھے او مجرم ہے، او داد دیندے، پچھلے بھابی چپ رہو۔ دوڑنا تیرا کم ہے، دروازے کھولنے ساڈے کم۔ کڑک، اگے اگے یوسف علیہ السلام، پچھے پچھے زلیخا، دروازے کھلدے جا رہے۔ ستویں کمرے جا کے مگروں رل گئی، اوہنے قمیض پھڑ کے کھچی، کرتا پھٹ گیا۔ اگے دروازہ کھلیا، عزیز کھلوتا ہے۔ ان کیدکن عظیم۔ فوراً پینترا بدل کے کہن لگی، تیری عزت تے ہتھ پایا، ہن مینوں نہیں پتا توں بولے گا یا سوں جائے گا۔ انج ویکھ کے کہندا، بکواس کردی ایں، دل نہیں مندا۔ نال چلنا جی میرے، دل نہیں مندا۔ انج ویکھ کے کہن لگا، یوسف علیہ السلام، میں ہاں بادشاہ، میں عدل کردا، عدل لئی گواہی چاہیدی ہے۔ بولے نہیں جے۔ عدل لئی گواہی چاہیدی ہے۔ تسی وی کلے ہو، زلیخا وی کلی ہے۔ گواہ! یوسف علیہ السلام اللہ دی حجت نے، ویکھیا، اک 3 مہینے دا کاکا، ایہہ پنگھوڑے چ انگوٹھا پیا چوسدا ہے۔ مسکرا کے نبی کہن لگا، اینوں پچھ۔ میں کہیا کی سی کہ جدوں وی بلیم لگیا، کون بولے گا؟ بچہ۔ اوہ انج کر کے کہندا ہے، کدی بچہ وی بولیا ہے؟ اس بچے نے انج، میں ویکھاں گا توں بولدا ایں کہ سوں جانا ایں۔ گوڈے ٹیک کے کہندا، اوئے عزیز، بچے بولدے نہیں، پر جدوں کوئی نبی نوں بھونکے تے بولے گا بچہ۔ واہ، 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 واہ۔ شاہ جی، ایہناں کول میں دھمال پوانی اے عاصی دے آؤن توں پہلے پہلے۔ ہاں، ہاں، تے اوہنوں کہیں توں وی انج ہی دھمال پوا جیویں اوہ پوا کے گیا۔ توجہ، بولے گا بچہ۔ کہن لگا، ویکھ جے کرتا اگوں پاٹیا ہے تے ایہہ سچی ہے۔ ان کان قمیصہ قد من دبر، اگر پچھوں پھٹا ہے۔ تے فیر ایہہ بکواس کردی اے، نبی سچا ای، شاہ جی اگر اوہ بچہ مل جائے تے اوہدی جتی چماں۔ اوہنے دسیا، جدوں وی نبوت تے حملہ ہوئے گا، اگوں نہیں، پچھوں ہوئے۔ اپڑ گیا۔ کمال ہے جناب، واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ بس ٹائم تھوڑا ہے، کیونکہ مینوں اپنے ٹائم the احساس ہے جی۔ ایہدا مطلب ہے نبوت تے بلیم لگا تے بولیا، میں کربلا دے بچے تک تینوں لیاؤنا ہے۔ بولیا بچہ کنواری مریم ہے۔ اللہ نے کہیا، ھذا بیت العبادہ لا بیت العبادہ۔ اہلاً و سہلاً، مرحبا۔ ماشاءاللہ۔ جی آیاں نوں جناب۔ بسم اللہ جی، ہزار واری بسم اللہ جی، ہزار واری بسم اللہ جی۔ جی آیاں نوں جی، لکھ بسم اللہ جناب۔ تشریف رکھو حضور، بہت مہربانی جی۔ اجازت ہے تے دو فقرے رٹے لائے، مینوں بھل جانے نیں جی۔ جی، مریم نے انج بچہ چایا۔ دھیان میرا رکھنا حضور، لفظ بچہ ذہن چ رکھنا ہے۔ تے کہندی ہے، مت قبل ھذا وکنت نسیا منسیا۔ ایہہ نہ دیاں، میں مر جاندی ایہدے دین توں پہلاں، میں کواری ہاں، کی دساں گی اپنی برادری نوں جا کے؟ اللہ نے کہیا، چک ایتھے تے چل برادری ول۔ ذرا جلدی جلدی بولے جائے جے، تاکہ میں کربلا ول جلدی آ جاں۔ چک، چل برادری ول۔ یا اللہ، تے فیر فرمایا، توں چپ رہنا، بولے گا۔ بولو گے تے سواد ہے۔ توں چپ رہنا، بولے گا۔ ایتھے چکیا جناب مریم بتول نے، ناصرہ شہر دا ناں ہے۔ جی۔ سن سن، ناصرہ۔ ایں ٹری جاندی۔ اوہ اگوں ویکھ کے پادری کہندے نیں، نہ تیرا پیو بھیڑا، نہ تیری ماں حنہ بری، ایہہ کتھوں لے آئی اے؟ فاشارت الیہ۔ فرمایا، اینوں پچھو۔ کہن لگے، قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ ایہہ جیہڑا بچہ پنگھوڑے چ، ایہہ کیویں بولے گا؟ بس گوڈیاں ٹیکیاں 3 گھنٹے دے عیسیٰ علیہ السلام نے۔ انج انگلی چکی، اوئے میں بولاں گا۔ انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ میں اللہ دا بندہ جے، کتاب لے کے آیا جے، نبی بن کے آیا جے۔ اوہ پادری اٹھ کے ٹر پئے، میں وی مگر چڑھ گیا۔ میں آکھیا، اوئے، ایہنے تے صفائی ماں دی دتی نہیں، اپنی شان پیا پڑھدا ہے بھئی میں نبی ہاں، میں کتاب لے کے آیا، میں اللہ دا بندہ۔ انہاں کہیا، بے فوق نہ بن نجم شاہ، جیہڑی، ہن میں ویکھاں گا توں داد کیویں دینا، جیہڑی نبی دی ماں ہووے نا، اوہدے اُتے شک کوئی چول ہی کر سکدا ہے۔ واہ، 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 کیا بات ہے جناب، سبحان اللہ، واہ، واہ۔ بلیم لگا یوسف علیہ السلام تے، تے بولیا بچہ۔ بلیم لگا مریم تے، بولیا بچہ۔ شاہ جی، ہن میں ایہناں کول دھمال نہ پوائی تے میرے نطفے تے شک۔ سوچ، 9 سال دا بچہ ہے تے نبی بلا کے پئے آہندے نیں، علی، اج ٹکر تے پکا، نالے برادری بلا۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ جناب، سبحان اللہ۔ ہن ٹکر پکنا ہے کافر دے گھر؟ نہیں جی نہیں۔ ہائے ہائے۔ تبلیغ اس توحید دی، رب دا اپنا گھر وی ہے تے اپنے گھر کرنا جلسہ۔ پتہ لگا مولویو، رحمان دے گھر بت ہی سن، عمران دے گھر نہیں۔ حق ہے۔ ماشاءاللہ، حق بیان فرمایا، کیا کہنے۔ واہ، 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 واہ۔ نہ، میرا موضوع نہیں ابو طالب جی۔ شاہ جی، کتاب دا ناں ہے The Fall of Roman Empire، لکھن والا ایڈورڈ گبن۔ اوہ تفسیر مظہری دا ترجمہ انگریزی چ کردا۔ شاہ جی، سن کے میری محنت۔ برادری پوری، 40 بندے بہہ گئے۔ میں چونکہ پڑھنا نہیں، دعوت ذوالعشیرہ پوری نہیں، میں اپنے نکتے لاؤنا ہے۔ جی، بسم اللہ۔ ایہہ نبی اٹھ کے کھڑے ہوئے۔ اوہ ایڈورڈ گبن انگریزی چ لکھدا ہے، Oh my people، او میری برادری، I am the last prophet of God، میں اللہ دا آخری نبی جے۔ Who will help me? کون میری مدد کرے گا؟ واہ، واہ، واہ۔ شاہ جی، جے مجمع اٹھیا نہ نا، تے میں خطابت چھڈ دیاں گا۔ Who will follow me? کون مدد کرے گا؟ کون میری پیروی کرے گا؟ انگریز لکھدا اے، there was pin drop silence. اگر سوئی وی ڈگدی نا، آواز آؤندی۔ قریشی سردار سر سٹ گئے۔ ہن جاگیں۔ Then suddenly a child of 9 year stood up. اک 9 سال دا بچہ اٹھیا، whose name was Ali. کیا کہنے قبلہ! سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، جلدی بہہ جاؤ، کیونکہ میرا ٹائم جیہڑا اوہ تھوڑا اے۔ جلدی بہہ جاؤ۔ اگوں میں اودوں آواں گا جدوں یا مینوں کلے نوں سدن۔ انج چس نہیں آؤندی۔ توجہ۔ اگوں ہن کی کہندا اٹھ کے کاکا 9 سال دا، شاہ جی خدا دا واسطہ جے۔ کہندا اے، I will help you. میں مدد کراں گا۔ لو، اٹھیا جے چھال مار کے، کوئی وہابی بیٹھا رہے تے مینوں دکھ نہیں ہوئے گا۔ آخری فقرے تے، I will follow you, میں پیروی کراں گا۔ I will break the bone of your enemies. عمر 9 سال اے، تیرے دشمناں دیاں ہڈیاں نہ تروڑ دیاں، تے علی نہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، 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 کیا حق بیان کیتا اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیرے دشمناں دیاں ہڈیاں نہ تروڑ دیاں۔ چس لے، چس لے، چس۔ بہہ جا، بہہ جا۔ تیرا موبائل چک لیا کوئی محفل چوں۔ تیرے دشمناں دیاں ہڈیاں نہ پیہ دیاں تے علی نہ آکھیں۔ ایہدا مطلب اے بلیم لگا توحید تے، تے بولیا بچہ۔ نہیں، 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 تسی بول نہیں رہے۔ بولو، بولو، لال قلندر مست۔ جی یار، توں ٹل جاویں اوئے۔ نواز شریف نوں سداں تیرے لئی؟ جی، بلیم لگا یوسف نبی تے، تے بولیا، ہتھ کھڑے کر کے بولا۔ بلیم لگا بی بی مریم تے، تے بولیا۔ بلیم لگا توحید تے، تے بولیا۔ جنہاں دا پیر علی اے، بولو، بولیا۔ نہیں، نہیں، چس نہیں آیا، بولیا بچہ۔ میرے بیٹے نے جی ہنے میرے آؤن توں پہلے گل کیتی، نجران دے پادری آ کے کہن لگے، تن خدا نیں، اک اللہ، اک مریم، اک عیسیٰ۔ میرے نبی نے کہیا، بندے دے پتر بنو، الہکم الہ واحد، جدوں ہے اک۔ بچہ لگا بنان ایتھے۔ فیر تن جیہنے میری توحید دے چشمدید گواہ نیں۔ بولیا نہیں۔ گواہی۔ گواہی۔ توجہ۔ بچہ چھڈ دیو۔ اے دیکھو، ایہہ آ توحید دا چشمدید پنجواں گواہ۔ جنھے 4 سال دی عمر چ ویکھیا نا بھئی او اک اے، اسے حسین کہندے۔ بولو گے تے چس ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر میں بچے پڑھدا رہواں تے میرا ٹائم کافی گزر گیا، ایہدے تے میرا تمہید وچ مک جائے گا وقت۔ توجہ۔ سبحان اللہ۔ مثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين۔ اللہ آہندا، اگر اس ٹبے جنت دے اُتے مینہ پوے پھانڈے دا تے پھل دیندی اے ڈبل، تے نہ وی پوے نا اگر، تے پھوار ہی کافی اے۔ اگر کربلا دے ٹبے اُتے 71 شہیداں دے خون دا پھانڈا نہ وی پوے، ہائے او میرا ربا، میں کنا ہی پڑھ رہیا، توحید پئی آہندی اے، اصغر دے خون دی پھوار ہی کافی اے۔ ہائے۔ سبحان اللہ، اللہ اکبر، واہ، واہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں، نہیں۔ جس وقت کوئی تحریر، علم سن، لکھ لئی جاوے تے اوہدے واسطے اوہنوں آہندے نیں دستاویز۔ اوہ لکھن توں بعد، بیٹا میرا لوے خبر، فیر اوہدے تھلے کی کہندے نیں، جج کی کردا اے؟ دستخط۔ اور اوہ تحریر منی نہیں جاندی جنا چر تھلے مہر نہ لگے۔ نہ لگے۔ واہ، واہ، واہ۔ بھاویں ہووے 47 پیجاں دی تے بھاویں ہووے 100 پیج دی، جنا چر جج بھاویں لکھ دستخط کرے، تھلے مہر، تے مہر چھوٹی ہوندی اے۔ کربلا دے شہیداں دی اٹیسٹیشن دی مہر دا ناں علی اصغر اے۔ اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ بہت بڑا جملہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جملے تے اینے نیں، مجمع نہیں، ایہہ سٹیج اٹھے گا پیر سمیت۔ جدوں میں اس منزل تے گیا، تن سمندر، شاہ جی اج میں عجیب چیز لگا پینن۔ تن، بحر الہند اک، بحیرہ احمر دو تے خلیج فارس تن۔ انہاں تناں دے وچ 2700 میل لمبا تے 1000 کلومیٹر چوڑا خشکی دا ٹکڑا سی۔ اس ٹکڑے دا ناں حضرت سلیمان علیہ السلام نے عرب رکھیا۔ تیرے کول کوئی مولوی بیٹھا تے اوہنوں پچھ، سعودی عرب دا ناں کنے رکھیا؟ او بول تے سہی۔ اج میں بالکل نویں چیز تینوں توفیق دین لگا۔ جی، ایہدے وچ بے شمار قوماں سن، لیکن تن مشہور، قریش، ایہہ تلوار دے دھنی، علی ورگا، امیر حمزہ ورگا۔ بنو کلاب، ایہہ نیزیاں دے دھنی۔ میں جلدی مکا رہیا تمہید۔ انہاں وچ غازی عباس ہویا ای۔ بنو کندی، ایہہ تیر اندازی دے ماہر۔ انہاں وچ ہی جو میں اج پڑھنا، علی اصغر۔ او ہو ہو، اللہ، اللہ۔ جی۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ بالکل نویں چیز لگا شروع کرنا۔ اللہ اکبر۔ بسم اللہ۔ عیسائی خاندان اے، مرشد مینوں ویکھنا اے جی۔ عیسائی خاندان اے، سردار دا ناں اے امرؤ القیس۔ بولو ذرا۔ امرؤ القیس۔ جٹ وی بولو، امرؤ القیس۔ اوہدی بیوی دا ناں اے ہند۔ سن 40 ہجری وچ انہاں نوں رب اک دھی دتی تے ناں رکھیا رباب۔ اللہ۔ جے سیداں نوں نہیں پتا تے انہاں امتیاں نوں کی پتا ہونا؟ رباب نہیں، رباب۔ رے تے پیش نہیں، ایہدا معنی موسیقی دا آلہ، تے رے تے زبر ہووے تے ایہدا معنی ہوندا او چٹی بدلی جیہدے وچوں جدوں وی وسے رحمت دی برکھا برسے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سن 40 ہجری چ، ٹوپی آلیا، میں ایدھر ہاں ویکھ۔ ہاں جی، اللہ نے بیٹی دتی، ناں رکھیا رباب۔ سن 55 ہجری چ 15 سالاں دی ہو گئی۔ میں جیہڑی چیز پڑھ کے تیرے کول دھمال پوانی اے، جلدی اوہدے تے لیاؤنا چاہنا۔ امرؤ القیس ستا اے، خواب پیا ویہندا اے کہ ایہدی پشت وچوں اک تارا نکلیا اے، ایہہ ہوا چ اڈدا جاندا اے، ایہہ تھلے تھلے دوڑیا جاندا اے۔ تارا وی مدینے آ گیا۔ مرشد، تہانوں سنا رہیا، امرؤ القیس وی مدینے آ گیا۔ تارا رسولاں دے رسول دے گھر جا کے ڈب گیا، ایہدی اکھ کھل گئی۔ ایہنے معبر نوں سد کے پچھیا، میں راتی خواب ویکھیا اے، میں عیسائی ہاں تے میری پشت چوں اک ستارہ نکلیا اے، ہوا چ پرواز کردا ہویا مدینے گیا، میں وی تھلے دوڑدا گیا۔ اوہ نبیاں دے نبی دے گھر ڈب گیا اے تے میری اکھ کھل گئی۔ اوہنے کہیا، امرؤ القیس، جے انج ای ویکھیا ای۔ ہائے ہائے۔ جنہاں نوں ماں نے ددھ انہاں دے پیار دا پایا۔ تے مبارک ہووی، فیر تیری دھی محمد دی نونہہ بنے گی۔ سبحان اللہ۔ ایتھے وی عزت، اگے وی عزت۔ اک واری بولو سبحان اللہ۔ امرأ القیس، 15 سالاں دی ہو گئی اے رباب۔ خواب پئی ویہندی، میں تن خواب پڑھنے نیں، دو خط پڑھنے نیں۔ شاہ جی، خواب وچ ویکھدی اے، سونے تے چاندی دیاں دیواراں نیں۔ خدا دے واسطے سنیا جے، اندر اوہدے ون سونے پھل کھڑے نیں، باغ اے بڑا عجیب۔ رباب سوچدی اے، چل ویکھ اندر کی اے۔ ایہنے قدم اندر رکھیا اے، تن قدم چلی اے، اگوں اک مستور ٹری آندی اے، اوہنے متھا چومیا اے تے بول کے کہندی اے، حسبی اللہ۔ سبحان اللہ۔ واہ۔ ایہہ بول کے کہندی، بی بی، تسی کون ہو؟ سبحان اللہ۔ اک واری سبحان اللہ کہہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ بی بی، میرا متھا چومن والی بی بی، توں کون ایں؟ جی بھائی ساؤنڈ والا۔ توں کون ایں؟ بول کے کہندی، میں نسل انسانی دی ماں واں، آدم دی بیوی آں، حوا ناں اے۔ واہ، سبحان اللہ۔ شاہ جی، تہاڈے نانکے پڑھنے آں، ذرا دھیان نال سنیا جی۔ تن قدم فیر چلی، فیر اک مستور اگوں آئی اے، اوہنے وی متھا چومیا۔ چم کے اوہ کہندی اے، چم کے متھا کہندی اے، سبحان اللہ۔ ایہہ پچھدی اے، بی بی، توں کون ایں؟ ہن جاگی تے میرے جملے نوں سمجھیں۔ بول کے کہندی، قیامت تک عورتاں مرداں دے نال مل کے بچے جمدیاں رہن گیاں، بغیر مرد توں عیسیٰ جیسا بچہ پیدا کرن والی مریم میں ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کنیاں ہو گئیاں مرشد؟ دو۔ تن قدم فیر چلی اے، فیر اگے اک مستور اے، اوہنے متھا چومیا تے کہندی اے، ماشاء اللہ۔ ایہہ پچھدی اے، تسی کون ہو؟ اوہ بول کے کہندی اے، فرعون جیسے کافر تے مشرک دے گھر رہ کے وی جنت دی سردار بنن والی آسیہ میں ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تینوں ایہو جیہا تحفہ دیاں گا کہ توں سٹینڈ سٹ کر کر کے تھک جائیں گا، ذرا مینوں اوتھے آن دے۔ ایہہ تن ہو گئیاں۔ نمبر 4، چند قدم اگے چلی اے، چوتھی مستور، ایہنے متھا چومیا۔ بی بی، توں کون ایں؟ ایہہ آہندی اے، بسم اللہ۔ بی بی، کون ایں؟ ایہہ آہندی اے، 3 میل دریائے نیل دے نال نال صندوق رڑھیا جاندا سی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 3 میل۔ سبحان اللہ۔ میرے ویر دا، میں کلیم اللہ دی ہمشیرہ کلثوم آں۔ چار بیبیاں، حوا اک، مریم دو، آسیہ تن، میرا دھیان تہاڈے والے، آسیہ تن، کلثوم چار۔ ایہہ بی آہندی اے، رباب، مینوں کیوں بلاندی او؟ انہاں کہیا، سانوں کوئی کم نہیں، تینوں لین آئے آں، تینوں ساڈی سردار بلا رہی۔ سبحان اللہ۔ جنہاں دے ہتھ قائم نیں۔ شاہ جی، تسی اپڑ گئے ہو، میرے لو سنو۔ سبحان اللہ۔ جاں اگے گئیاں نیں کہ زمرد دا تخت اے، سجے حوراں، کھبے حوراں، پچھے حوراں، اک نور دی تصویر، سر تے نوری تاج، کن وچ نوری بنڈے۔ قریب آ کے ایہدا دل کیتا رباب دا، اس بی بی دے پیر چوماں، ہتھ کر کے کہندی اے، رک، لیذھب عنکم الرجس۔ رباب، ہمارے نزدیک پلیتی نہیں آتی، پہلے کلمہ پڑھ، پھر سینے نال لگ۔ سبحان اللہ۔ واہ سیدہ، واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ حق ہے۔ حق ہے، حق ہے، پہلے کلمہ۔ پہلے کلمہ پڑھ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ جنہوں چاہ سجدہ، ہتھ کھڑے کرو۔ سبحان اللہ۔ ماشاءاللہ قبلہ۔ جے میں اگے پڑھنا نا، ایہہ سال نشہ رہے گا اوہدا۔ جی، بسم اللہ جناب۔ پہلے کلمہ پڑھ، پھر سینے نال لگ۔ ایہنے کلمہ پڑھیا رباب نے، انہاں نے پڑھایا۔ پچھدی اے، بی بی، تسی کون ہو؟ اوہ آہندی اے، نبیاں دے سلطان دی بیٹی آں۔ اللہ اکبر، سبحان اللہ۔ ولیاں دے سلطان دی بیوی آں۔ مرشد سنیا جے، نبیاں دے سلطان دی بیٹی، ولیاں دے سلطان دی بیوی، معرج البحرین دے دو موتیاں دی ماں فاطمہ میں آں۔ واہ، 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 سیدہ پاک شریف۔ کیا کہنے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آکڑ کاہدی اے؟ سٹیج تے بہہ کے وی بندہ داد نہ دیوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبیاں دے سلطان دی بیٹی، ولیاں دے سلطان دی بیوی، معرج البحرین۔ سبحان اللہ۔ یخرج منہما اللؤلؤ والمرجان۔ لؤلؤ تے مرجان دی ماں میں فاطمہ۔ سبحان اللہ۔ بی بی رباب پچھدی اے، فیر مینوں کیوں بلایا جے؟ سبحان اللہ، سبحان۔ ایتھے تے چس اے۔ بسم اللہ۔ بی بی مسکرا کے کہندی اے، کلمہ پڑھے ای، آ سینے نال لگ، میری جاگیر جیہدے وچ کھڑی اے، اے جتھوں تک نظر جاندی اے، اے میرے مرجان بیٹے حسین دی جاگیر دا اک جز اے۔ میں رباب تینوں حسین دے نال ویاہ کرن واسطے بلایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ اک واری سبحان اللہ کہنا۔ ہائے، ہائے، سبحان اللہ۔ بتول پئی آہندی اے، تینوں میں چنیا حسین لئی۔ جنہاں دے ہتھ قائم نیں، کہہ سبحان اللہ۔ میں تینوں اپنے بیٹے حسین دے شادی لئی چنیا۔ رباب ہتھ اگے کر، ایہہ جیہڑی جاگیر ویہنی اے نا، ایہہ میرے حسین دی سلطنت دا اک، ہائے، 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 اک ٹکڑا اے۔ ہتھ اگے کر۔ انج رباب نے کیتا اے۔ فرمایا، جو ہم دیں نا، وہ خواب کے بعد بھی ہوتا ہے۔ ایسا ہی ہے۔ چلو، میں عام لوکاں لئی نہیں جملہ بولیا، جنہاں نوں بردے دا پتہ اوہ بولن گے۔ ہتھ اگے کر۔ اک پیلا موتی، اک سرخ موتی۔ سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ ہتھ تے رکھیا۔ فرمایا، رباب، یہ تو خواب دیکھ رہی ہے، جدوں خواب وچوں اٹھے گی نا، تیرے دروازے تے میرے پتر حسین دا قاصد تیرا رشتہ منگن واسطے کھڑا ہوئے گا، نہ نہ کریں۔ واہ، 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 کیا کہنے۔ جے بور ہو رہیا تے میں چھڈ دینا۔ خاطی تے میں پڑھ دینا۔ اینی دیر نوں بی بی the اکھ کھلی کہ نہیں، مار ڈالا نظریہ آہ ملائی کے، مار ڈالا صورتیہ آہ دکھائی کے۔ جاں بی بی the اکھ کھلی، دروازہ۔ مینوں ویکھن چس۔ ابا جی، باہر ویکھو کون اے۔ جنہاں نوں یاد اوہ تے بولیا جے۔ ابا جی، ویکھیا جے باہر کون اے؟ امرؤ القیس نکلیا باہر، ایہہ گھوڑے دا سوار اے۔ کون اے؟ بول کے کہندا، میں قاصد آں۔ کتھوں آیا؟ مدینیوں آیا۔ کنے گھلیا ای؟ سلطان حسین نے۔ کیا انداز ہے، واہ، واہ، واہ۔ سننا تو اگے تو میں خط بنا۔ جی، بسم اللہ۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ حسینیت۔ زندہ باد۔ ماشاءاللہ قبلہ، بہت۔ یزیدیت۔ نعرہ تکبیر۔ مک ماری ہتھ نہیں چکدا۔ نعرہ رسالت، نعرہ تحقیق۔ ہن جنہاں ماں دودھ پوائی ٹل لا کے نعرہ حیدری۔ حق ہے۔ شاہ جی، شعر پڑھ کے داد لینا سوکھا جے۔ واہ، واہ۔ جاں دروازہ کھلیا، کون اے؟ کہندا قاصد۔ کتھوں آ؟ جنہاں نوں سمجھ آ رہی اوہ ہتھ کھڑے کریا جی۔ ہن تے میں سٹ سٹینڈ کرانی، ذرا اپنے پیج ڈھلے کر لئیں۔ کتھوں آیا؟ مدینے توں۔ کی ناں ای؟ کنے گھلیا؟ کہندا بادشاہ حسین نے۔ کیویں آیا؟ دو خط نیں، اک تیرے ناں اے، اک تیری بیٹی رباب دے ناں اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شاہ جی، ہن میں مرشد خط پڑھنے نیں دوویں۔ تے ایتھے میں فیصلہ کرنا کہ مینوں اصغر پڑھنا چاہیدا کہ جی ماں تے ہی چھڈ دیاں۔ ایہہ ہن کھلوتا دروازے وچ۔ ایہنے پہلے اپنا خط جیہدے اُتے لکھیا سی نا، بنام امرؤ القیس۔ اوہ کھولیا۔ انج چمیا۔ تینوں چم چم اکھیاں تے لاواں، میں واری واری جاواں، نی چٹھی اے مولا دی۔ ہتھ کھڑے کر، تینوں چم چم اکھیاں تے لاواں، میں واری واری جاواں، نی چٹھی اے۔ تینوں لگن نہ تتیاں ہواواں، میں صدقڑے جاواں، نی چٹھی اے مولا دی اے۔ شاہ جی، ایہدے جملے میں جلدی پڑھنے نیں۔ خط کھولیا، ویکھیں لکھیا، امرؤ القیس، ہم مدینے کے باسی نہیں، ہم عرش کے ساکن تھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ ہم عرش کے رہنے والے تھے، وہاں سے تم لوگوں کی ہدایت کے لیے ہم پانچوں کو زمین پر اتارا گیا۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امرؤ القیس، اللہ نے ہماری بیویاں چنیں، پھر ہماری اولاد کے لیے طیب اور طاہر گودوں کا انتخاب کیا، پھر ایس فقرے تے تیرا ہتھ اٹھنا چاہیدا اے۔ میں ہولی پڑھنا اے، توں ٹل لا کے سبحان اللہ کہنا اے۔ امرؤ القیس، میں، کون پیا آہندا؟ حسین۔ میں، امرؤ القیس، میں لوح محفوظ دی پھٹی تے اپنیاں بیویاں وچ تیری دھی دا ناں پڑھ کے آ رہیا، دینا کہ نہیں؟ واہ، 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 سبحان اللہ۔ کیا کہنے قبلہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیو سید۔ بس لو جی بابا جی، ہن سٹ سٹینڈ دے۔ امرؤ القیس آیا اندر، بی بی مسکرا کے کہندی، ابا مدینے دا قاصد سی۔ سبحان اللہ۔ بول کے کہندا، بیٹا تینوں کیویں پتا؟ اے بی بی بول کے اوہ کہندی، ابا حسین بادشاہ دا سی۔ جنہاں نے سنیا اوہ تے مزہ لیا۔ اچھا، میرا خط دے۔ انہیں خط دتا اے، ہن توں اٹھیں گا نا؟ چار جملے نیں شاہ جی، چارے تہانوں ملیشیا جاندیاں تک، ائی جاندیاں تک یاد رہن گے۔ اور جے اٹھیا جے تسی، تاکہ مریض چھال مار کے اٹھن، میں چارے فقرے پڑھنے نیں۔ خط نے کھولیا، وچ لکھیا، کریمۂ خاندان کے نام۔ سبحان اللہ۔ لو جی، پہلا فقرہ۔ حضور، پہلا فقرہ ذرا اکھاں کھول کے سننا اے۔ رباب! اگر مینوں جاندی اے تے ٹھیک اے، نہیں جاندی۔ پہلا جملہ لگا بولن، مینوں نہیں پتا پئی ہن گوند لائی انہاں نے یا اٹھن گے۔ رباب، میں اینا ددھ اپنی ماں دا نئیوں پیتا جنی محمد دی زبان چوسی۔ بہہ جاؤ، منٹ بولو، منٹ، منٹ۔ ہن مرشداں نوں چھٹی اے، تساں چھال مار کے اگلے جملے تے اٹھنا اے۔ چار جملے سن کے۔ او بہہ جاؤ۔ کروڑاں 900 جتی توں واراں حسین دی توں۔ سبحان اللہ، پیراں دا ذکر ہو رہیا۔ سن، پہلا جملہ پھر سمجھ۔ رباب، میں اینا ددھ اپنی ماں دا نہیں پیتا سبحان اللہ، سبحان اللہ۔ جنا اپنے نانے دی زبان۔ اگلا جملہ صرف تیرے لئی اے۔ رباب، اس گھر دی نونہہ، بڑا باز انہاں دوواں نوں آئی، انہاں نوں باہر لت کھچ دی۔ رباب، اس گھر وچ آؤنا پسند، چھال ماریں اوئے، کریں گی جیہدے چ آوازاں ای دو نیں، یا قرآن دی یا فرشتیاں دے پراں دی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ، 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 کیا بہت بڑا جملہ قبلہ، بہت خوب۔ کمال ہے۔ قرآن دی یا فرشتیاں، کیا بات ہے، واہ، سبحان اللہ جی، سبحان اللہ، واہ۔ جنہاں نوں ٹھنڈ پئی، ہتھ کھڑے کرو۔ کنیاں آوازاں؟ بولو، سارے بولو، کنیاں؟ اک قرآن دی تے دوجی۔ ہن جس مولوی دے گھر وچ ٹٹا پکھا شاں شاں کرے، اوہنوں کی پتہ پراں دی آواز کی ہوندی اے۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ ابھی تو میں جوان ہوں۔ ہن تریجا جملہ تے چھال مار، مک ماری جیہڑا نہ اٹھے، سٹیج والے بیٹھے رہیا جے۔ رباب، اس گھر چ آؤنا پسند کریں گی جیہدے وچ تجلیاں ای دو نیں، یا رب دے نور دی تجلی یا محمد دے ساہواں دی خوشبو۔ واہ، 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 واہ۔ واہ، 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 بہت۔ کیا تعارف کروایا، سبحان اللہ۔ ایہہ بچا کے جیب وچ پا، گھر لے جائیں۔ جھلیا، ایتھے تے لوکی کپڑے لاہ کے سٹ دیندے نیں۔ کنے جملے میں بولے نیں؟ اینا ماں دا ددھ نہیں پیتا جنا نانے دی زبان چوسی۔ بولیا نہیں اوئے۔ اس گھر چ آوازاں ای دو نیں۔ ہائے، یا قرآن دی، بولو، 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 یا فرشتیاں دے۔ بولو تے سہی۔ تجلیاں ہی دو نیں، یا اللہ دے نور دی تجلی، یا ہر جگہ محمد دے ساہواں دی خوشبو۔ چوتھا جملہ ای تے ہن مینوں نہیں پتا بھئی توں کی کریں گا۔ رباب! ہن میں چیک کر رہیا بھئی تسی کی داد دیندے ہو۔ رباب، میں اینا، اینا، الف یے نون الف نا، اینا، ANA، اینا، میں اینا زمین تے نہیں ٹریا جنا نانے دے بدن تے ٹریا۔ کیا بات ہے جناب، سبحان اللہ، واہ واہ واہ۔ سنیا ای اج تک؟ نہیں جی، تہاڈا ہی کم ہے، سبحان اللہ۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مل کے بابا دے بلند نعرۂ حیدری، حسینیت۔ سبحان اللہ۔ 10 منٹ رہ گیا میرا ٹائم، بہہ جاؤ، بہہ جاؤ جی۔ رباب، میری ماں نے تینوں دو موتی دتے سن۔ واہ۔ کیا بات۔ جنہاں نوں یاد ہو تے ہتھ کھڑے کرو۔ واہ، پیلا اور سرخ، کیا بات۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اے ویکھ، 11ویں والے دا واسطے، مینوں پڑھ لین دے 5 منٹ۔ او پیا آہندا بس کر۔ نہیں جی، نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں، قبلہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، اٹھ کے، اٹھ کے۔ نعرۂ حیدری۔ بولو، بولو لال قلندر مست۔ علی، علی، علی۔ علی نہیں، علی۔ جیہڑا زیر ہو جائے، او علی نہیں ہوندا۔ کیا کہنے۔ دو موتی دتے سن تینوں میری ماں نے، اک پیلا، اک سرخ۔ رباب، پیلا میری سکینہ ای۔ شاہ جی، میں کنہاں نوں سنا رہیا، اور سرخ میرا اصغر۔ ہن تمہید مکی آئی تے 2 گھنٹے دی تقریر باقی ہے۔ پیلا میری سکینہ ای اور سرخ میرا اصغر ای۔ بول، اس جوڑی دی ماں بننا پسند کریں گی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ، تہانوں تے پتہ ہے، تہاڈے توسل نال انہاں نوں دسن ڈیاں۔ میرے مولا حسین دا فرمان ہے، مجھے وہ گھر سب سے پیارا لگتا ہے، سب سے پیارا، جس میں رباب اور سکینہ رہتے ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ جے تینوں واہ، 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 واہ۔ اللہ اکبر۔ بسم اللہ جی، بسم اللہ۔ لو جناب، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ نہیں جناب حضور، تہاڈی مہربانی ہے جی۔ سرکار، کی ہو گیا جی؟ کی کرن ڈئے جی؟ اگوں نہیں میں دس بندے جی۔ کی ہو گیا؟ میرے علم دی توہین ہے، قسم خدا دی۔ ہن تے مزہ آن لگیا، ہن تے جناب گھر بس۔ ہن شروع ہوئے سن۔ حیدر، ہے، ہے، ہے۔ 5 منٹ اجازت ہے، 5 منٹ۔ جی، ذرا توجہ میرے ول کر، میرے ول دھیان کر، میرے ول۔ میں کی لگا پڑھن۔ اندر آ گیا امرؤ القیس، بیٹی کیا فیصلہ کیا؟ تیرے اتوں لنگھ گئی گل۔ بول کے کہندی ہے، جنت دے سردار نوں نہ کر کے مینوں دوزخ جان دا کوئی شوق نہیں۔ واہ، واہ، واہ۔ اک واری سبحان اللہ کہہ۔ امرؤ القیس بول کے کہن لگا، رباب، مولا حسین دیاں جنیاں وی شادیاں ہون گیاں، برات جائے گی سوہریاں دے گھر، میں چاہنا توں دلہن بن، میں تینوں نال لے کے آ مدینے جاواں۔ علی بادشاہ نکاح پڑھے حسین نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ ٹیلی فون، نہ تار، نہ وائرلیس، نہ موبائل۔ مینوں نہیں پتہ بھئی غیب کینوں آہندے نیں، مرشد تے حضرت صاحب قبلہ۔ اے حسین بادشاہ جی بیٹھے نیں۔ عباس! جی جانِ عباس۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ عباس! جی جانِ عباس، میرے گھر سے لے کر جنت البقیع تک شامیانہ لگاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اودھروں قافلہ آ رہیا اے، شامیانہ لگاؤ۔ تھوڑی دیر توں بعد، عباس! جی مولا۔ فرمایا، 18 ہاشمی جوان نال لے لے، تلواراں نال باہر نکل کے اپنی بھابھی کا استقبال کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جملہ لگا بولن، سید کم از کم داد دین گے ضرور۔ جا نظر آیا قافلہ آؤندا، عباس نے گوڈیاں لائیاں، زمین تے متھا ٹیک کے کہیا، مخدومۂ کائنات، ملکۂ جنان، نوکر عباس دا سلام ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آئے دسیا عباس نے، جتھے غازی عباس دی انتہا ہوندی اے، اوتھوں اصغر دی ماں دی ابتدا اے۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، بہت بڑے جملے، کیا کہنے، سبحان اللہ۔ تہاڈی نذر اک جملہ جی، تہاڈی نذر، تہاڈی نذر۔ ھذا ہلال افق کربلا۔ بہت وڈا جملہ صرف تہاڈے دو ہستیاں لئی۔ اصغر کربلا کے افق کا پہلی رات کا چاند ہے۔ ہائے، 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 ہائے۔ شاہ جی، موضوع پڑھنا بڑا موکھا تے میں سجے کھبے نہیں جاندا۔ پہلی رات دا چن۔ کدی کوئی چول ویکھیا جے جیہڑا کوٹھے تے چڑھ کے چودھویں دا ویکھ رہیا ہووے؟ بولو، بولو۔ ہلال کمیٹی والے وی ہلال ہوندے نیں تے ویہندے نیں پہلی رات۔ بولو، نیانے بیبیاں وی کوٹھیاں تے چڑھ کے پہلی رات۔ جملہ تہاڈے لئی اے، عید اوسے دی اے جنہوں پہلی دا نظر آ جائے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عید اوسے دی اے۔ عید اوسے دی جنہوں پہلی دا دس پوے۔ حج اوسے دا جنہوں پہلی دا دس پوے۔ روزہ اوہ رکھے گا جنہوں پہلی دا دس پوے۔ اصغرِ کربلا دا پہلی دا چن۔ جے حسین کول جانا چاہنا ایں، پہلے اصغر دی سلامی دے آئیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بولیا نہیں توں؟ بولیا نہیں۔ کیونکہ حضرت صاحب تشریف لے آئے، میں بریک لا کے آخری دو فقرے اصغر دی عظمت بیان کرن دی بجائے دو جملے بولنا چاہنا صرف۔ قبلہ، 72 سر نیں نیزیاں دی نوک تے۔ مرشد، پہلی واری ایہہ گل سنو گے۔ اگے عیسائیاں دا اک، خاور بیٹا، جی۔ گاؤں آ گیا۔ شمر نے پیغام بھیجیا کہ ساڈے وی دشمن نیں، تہاڈے وی دشمن نیں، جنہاں دے سر لے کے آ رہے آں، عورتاں کوٹھے تے چڑھو تے وٹے مارو۔ جا کے سنیں، میں قیامت لگا پڑھن۔ عورتاں پتھر لے کے کوٹھیاں تے چڑھ گئیاں۔ اینی دیر نوں مینوں نہیں پتا، میرے میزبان نے میرے کن چ ہن کجھ کہیا سی، اک فقرہ لگا پڑھن۔ جاں قریب آئے نا، ہے چھوٹی، ہے چھوٹی، ہے چھوٹی، انج ویکھ کے کہندی اے، پڑھ قرآن۔ اوئے ہوئے ہوئے۔ آئے جو حسین پر حکم چلائے اسے زینب کہتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ اج ماں نے پتر جمیا ای نہیں جیہڑا حسین دی برابری کرے، لیکن جیہڑی حسین نال پوری تلدی اے نا، ہائے ہائے۔ ہائے ہائے ہائے، واہ۔ اسے زینب۔ پڑھ قرآن۔ تہاڈے لئی جملہ، ذرا میرے ول ویکھیا جے۔ اوہنے قرآن پڑھنا شروع کیتا اے، شمر نوں ویکھ، يسير مع الحق والقرآن حيث نسير۔ او بے ایمانا، توں آہنا مار دتا اے، میں زندہ لے کے جا رہی ہوں، پڑھ قرآن۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ سبحان اللہ جی۔ ہم جدھر چلتے ہیں، جملہ پہنچانا نہیں کئی مولویاں نے، ہم جدھر چلتے ہیں حق ہمارے پیچھے چلتا ہے۔ بہت اعلیٰ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ اوئے ہوئے مرشد، حق۔ ہم حق کے پیچھے نہیں، حق ہمارے پیچھے چلتا ہے۔ اللهم أدر الحق حيث دار۔ ہم جدھر چلتے ہیں حق ہمارے پیچھے۔ قرآن ہمارے ساتھ اور حق ہمارے پیچھے۔ توں آکھیا مار دتا اے، میں زندہ لے کے جا رہی ہاں۔ توجہ۔ عیسائیاں دا پادری نکلیا باہر، صرف 2 منٹ۔ آئے جیہڑیاں کوٹھیاں تے چڑھیو، خبردار وٹا نہیں مارنا۔ Let us سی، مینوں ویکھن دیو، مارن والے کون نیں، مرین والے کون نیں۔ اوہ بول کے کہندیاں نیں، اساں چیک کر لیا، مارن والے وی مسلمان نیں، مرین والے وی۔ بہت وڈا جملہ جے، مسلمان۔ کہندا نہیں نہیں، آہندے نیں باغی نیں تے فوجی نیں، مار کے سر لے کے آ رہے آں، مینوں ویکھن دیو۔ ایہہ پادری نکلیا باہر، ایہنے پہلا سر ویکھیا مرشد ظفر شاہ صاحب، 13 سال دا قاسم، کہندا رائٹ، واقعی ایہہ فوجی ہونا اے، لڑن آیا سی، سر جا کیتا نے، ٹھیک اے۔ اگے گیا، 18 سال دا سر اے، ناں اکبر اے، ہم شکل پیغمبر اے۔ ویکھ کے کہندا ٹھیک اے، فوجی اے، لڑن آیا ہوئے گا۔ اگے 32 سال دا عباس اے، ویکھ کے کہندا ٹھیک اے، ایہہ وی فوجی اے، لڑن آیا ہوئے گا۔ اگے 57 سال دا حسین اے، کہندا ٹھیک اے۔ یکدم پادری کمبیا، 1.5 منٹ رہ گیا تقریر دا، کمبیا اے، کمب کے تے زمین تے بہہ گیا۔ سانگ وڈی اے، اتے سر ایڈا کو اے۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ کی ہو تسی؟ تہاڈے وٹے نیں دل؟ دل کی اے اوئے؟ کی اے تہاڈے دلاں چ؟ سر چھوٹا اے۔ اینج سانگ پکڑ کے جیہنے چکی سی نا، اوہنوں کہندا، او بے غیرتیا، اس عمر دے وی فوجی ہوندے نیں؟ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ قیامت دے دو فقرے جیہڑے میں پڑھنے نیں تے میں جا رہیا۔ اس عمر دے وی فوجی ہوندے نیں؟ زمین تے بہہ گیا۔ شاہ جی مینوں ویکھیا جے، اینج کر کے کہندا، خداوند یسوع مسیح عیسائی سی، کاش کوئی اس بچے دا لگدا لاہنا ملا، میں پچھاں ایہدا جرم کی اے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اللہ اکبر، اللہ۔ سراں سنن والیو، علم سنو۔ ایہدا جرم کی اے؟ یکدم ایہہ جملہ سکینہ دے کن چ گیا۔ قبلہ تہاڈے لئی جملہ اے۔ کہندی، پھپھو، پچھلیاں شہراں وچ تیرے بھرا دا پچھدے سن۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ ایہنے میرے ویر دا پچھیا۔ جے اجازت دیویں تے میں دساں پئی ایہہ کون اے تے ایہدا جرم کی سی۔ بیٹا جا۔ 4 سال دی سید زادی چلی۔ ایہہ ہن زمین تے عیسائی انج بیٹھا اے، پچھے انج ہتھ رکھ کے، خاور مرن لئی جملہ کافی۔ جی۔ انج کہندی، بندہ خدا، بندہ خدا، اتاں نہ ویکھیں، میں سید زادی آں تے پردہ دار ہاں۔ اللہ، اللہ، اللہ۔ بندہ خدا، اوپر نہ ویکھیں، میں سید زادی ہاں تے پردہ دار ہاں۔ عیسائی سوچدا اے جیہدی 4 سال دی پردہ دار اے۔ ہائے ہائے، اللہ۔ ایہدیاں وڈیاں کی ہون گیاں؟ اوہ بول کے کہندا، بی بی، ایہہ سر کیہدا اے؟ بول کے کہندی اے، بھیناں وچوں میں چھوٹی ہاں، بھراواں وچوں ایہہ چھوٹا اے۔ اللہ۔ ایہدا جرم کی اے؟ 47 آلیو، جو میں ایکسپیکٹ کردا سی تہاڈے کول نہیں ملیا۔ کی جرم اے؟ بول کے کہندی اے، 9 لکھ کولوں اک گھٹ پانی منگیا ساں، اوہدے بدلے عیسائی کمبیا، عیسائی چونکہ ناں بڑا جاندے نیں، پچھدا، حسین دے بابے دا ناں دسیں۔ کہن لگی، علی مرتضیٰ۔ آخری فقرہ تے سٹیج خالی۔ پچھدا، بی بی جے ناراض نہ ہوویں، حسین دی ماں دا ناں دسیں۔ بی بی نے سرعام ناں نہیں دسیا، انج ہتھ رکھ کے کہندی اے، مباہلے والی بتول بھل گئے؟ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ عیسائی انج ویکھ کے کہندا، عورتو، پتھر سٹ دیو، ایہہ رسول دا باغ پروار جے، کدھرے عذاب نہ آ جائے، اپنے اپنے کمریاں چ وڑ جاؤ۔ اور اک جملہ میں لکائی پھردا سی، صرف اوہ میں تینوں ایتھے دسنا چاہنا۔ شہادت 1 گھنٹے دی مینوں یاد اے، لیکن صرف اک جملہ۔ انج ہتھاں تے چکیا اصغر نوں، خاور، انج لے کے حسین جا رہے نیں۔ 9 لکھ کہندا اے، قرآن لے کے آ رہے ہیں، جسے یزیدی قرآن کہیں۔ واہ، واہ، واہ۔ داد تے اوہنے دینی جنہوں علم نال پیار اے۔ اسے اصغر کہتے ہیں۔ اجے جملہ بڑا وڈا جی، جیہڑا میں لکائی بیٹھا۔ اسے، ایہہ بچہ 3 دن دا پیاسا، پانی دیو۔ اوہنے کہیا، ایہدے بہانے آپ پینا ای؟ آپ فرماندے، لے توں لے جا، توں پیا دے۔ بول کے ابن سعد کہندا اے، نہیں، پیانے آں پانی، ایہہ خود منگے۔ توں پنجابی ایں، جے فقرہ تینوں سمجھ نہ آوے تاں اردو والے نوں آئے گا؟ انج ویکھ کے نا حسرت نال حسین کہندے نیں، یار اصغر، گل تیرے تے آ گئی اے۔ سبحان اللہ۔ پتہ نہیں کیہڑا منگے۔ اصغر، گل تیرے تے آ گئی۔ پانی منگ۔ بابا، اپنے ویراں دے قاتلاں کولوں منگاں؟ بول۔ جے تیرے ہتھ تے بولیا، انہاں کہنا جادو کیتا اے۔ سامنے ریت تے رکھ، جیہڑا میں فقرہ لکھیا سی پڑھ کے، شہادت نہیں میں لگا پڑھن، تے میں منگنا۔ ست واری گرم ریت ویکھی اے سید، تے ست واری بدن اصغر دا ویکھیا۔ آخر اگے جا کے زمین تے رکھیا۔ لو، جیہڑا جملہ لکایا سی، اوہ ظفر شاہ صاحب قبلہ مرشد دے نذر کر کے میں سٹیج چھوڑاں۔ جلدی پچھاں ہٹے نیں، اجے اصغر بل کھول کے پانی نہیں منگیا تے دوڑ کے چک لیا۔ میری روح پرواز کیتی، میں آکھیا، مولا، اجے تے ایہنے پانی منگیا نہیں، جے توں ایہہ فقرہ پی گیوں تے دکھ اے، نہیں تے سال تک میری تقریر بھل جائیں، ایہہ جملہ نہ بھلیں۔ مولا، اجے تے ایہنے پانی نہیں منگیا، تسی دوڑ کے چک وی لیا۔ فرمایا، نجم شاہ، ایہہ آ ابراہیم دا پوترا، میں ڈر گیا جے ایہنے اڈی رگڑ دتی۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ حق اے، واہ واہ۔ او جے ایہنے اڈی رگڑ دتی، اسماعیل وانگوں پانی دا چشمہ جاری ہو گیا، میرا امتحان رہ جائے گا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ اللہ اکبر۔ سلامت رہیں حضور، سلامت رہیں۔ 5000 لگدا اے۔ بہت کجھ ہو گیا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نظام الدین اولیاء کا جوتا پڑھیں۔ میرے بیٹے، میں اوہ خطیب ہاں، نعت خواں نہیں کہ جدوں اسی جا کے سٹیج تے بہنے آں تے نعت خواں کہے گا، "حضرت صاحب دی نذر دو شعر، ایہہ جناب گھر والیاں دی فرمائش تے دو شعر"، تے گھنٹہ لا جانا۔ میں کدی وی آن والے مقرر یا ساتھی دا حق نہیں کھاندا۔ اپنے ٹائم دے اندر پڑھدا، پورا گھنٹہ پڑھیا تے فوراً سٹیج خالی چھڈتا اے۔ ایہدے اتے جیہڑی انہاں نے فرمائش کیتی اے، مرشد دی جتی سی تے خریدی امیر خسرو نے۔ واہ، واہ، واہ۔ میرے پاک پتن، ہر دور سلاماں، ایتھے خسرو نظام، جے آ مرشد بن نوکر پانی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مرشد، اجے پڑھنا حضرت صاحب نے، انہاں وی پڑھنا اے۔ میں معافی منگنا، مینوں اک غرض نہیں، لیکن میں نہیں چاہندا، کیونکہ اجے قبلہ آصف صاحب تشریف لیاؤنا اے، میرے مسلک دے بڑے خوبصورت جیہے خطیب نیں، دنیا انہاں دی دیوانی اے۔ میں تے بڈھا بندہ، بڈھا تے کٹے دا گوشت پسند نہیں بندیاں نوں۔ تے انشاءاللہ العزیز، ایہہ کدی کوئی شان اولیاء دا جلسہ کرو، اینوں میں مگروں نہیں لاہنا چاہندا۔ تینوں بنا کے اک جوڑا سناواں نظام الدین اولیاء دا، تے نال امام علی رضا دے جوڑے دی قیمت دساں۔ بہت اعلیٰ۔ انج نہیں، اللہ جل مجدہ الکریم تہانوں آباد رکھے، وسدے رہو۔ انشاءاللہ العزیز فیر کدی آیا، تسی اپنی نقابت شروع کرو جی۔ جی، بسم اللہ۔ یار زندہ صحبت باقی۔